وقت بھاویں اچھا ہوئے تے بھاویں ہوئے برا، لیکن میرا اللہ اپنے بندے دا ساتھ نہیں چھڑے گا۔ اے اساں ہی سے بد نصیب، اساں تساں اپنے اللہ کو بھلے ودے، اللہ دے باغی بنے ودے، نمازاں نہیں سے پڑھ دے، قرآن نہیں سے پڑھ دے، بالاں کو اساں غلط رستے تے لئی وینے ہیں، لیکن میرا اللہ تے نا، میرا اللہ تے او بندے آ کے تک ویسے میرے بندے کے تک بھج سے آخر کار تے میرے دروازے تے آمنے، آخر کار دے لیتے کو دنیا اللہ کو ٹھوکر لگ سی نا ول میری یاد آسی، آخر کار تے آمنے ہی واسطے میرے دوستو، میرے بھراوو نینگرو، اللہ دے دروازے تے آمنے۔ اے بے حیائی کر باز آونجو، اس بے حیائی کہہ نہیں رکھا کچھ کہہ اج 5 سال دا بالے ماں کیمرہ چاہتی کھڑی ہے اور 5 سال دی دھیے ڈانس کریں دی کھڑی ہے، ویڈیو بن دی پئی ہے، ٹک ٹوک تے سنیک سوشل میڈیا تے آئے یہ مسلمان تیرا طریقہ ہی ہوئے۔ 5 سال دی تھی اون دے دل دی اندر قرآن پاک دی محبت پا، دین دی محبت پا، کو دس اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ کون ہن، سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی کون ہن، اس بیٹی کو دس انہاں دے قصے سنا، کہانیاں سنا، انہاں دی زندگی سنا، انہاں دی سیرت سنا، انہاں دا چلن پھرن اٹھن بامن طور طریقہ سیرت سارا کچھ دس کہ امہات المومنین نے کیویں زندگی گزاری ہے۔ اے گانا تے کافراں دے گانا تے ویڈیو بنا تل سوشل میڈیا تے اپلوڈ نہ کر، ہوں ویلے تے کو لگ سی کہ میں کو چاہوانا لین، میں کو لائک کرانا لین، میرے کو سپورٹ کرانا لین، او نہیں اے سوشل میڈیا ہے ہی ہو سما جیڑا دین دی گل کرے 10 سال اے سوشل میڈیا اوپر رویندا ہے، او جیڑا بے حیائی دی ایک ویڈیو بناوے چا رات دے سٹار بنا کھڑا ہوندا ہے۔ قطرے قطرے نال دریا بندا ہے، اللہ دے بندیا دین تے محنت کر، دین تے ویڈیو بنا، اسلامی ویڈیو بنا، کتنا ٹائم لگدا ہے لگن دے، قطرے قطرے نال دریا بندا ہے، 10 سال لگن 5 سال لگن، زندگی مک ونجے قبر دے اندر پہنچ ونجے، انہاں تیری محنت دے وچوں 100 وچوں کوئی 2 بندے تیری گال ہی تے عمل کران والے بن گئے، تو مر ویسے پچھو او زندگی تے عمل کریں دے راسن، تیریاں گالیاں تے عمل کرے سے، نماز پڑھ سن تو قبر چو سے تیری قبر تے رحمت وسی۔ یہ گانے تے اساں ویڈیو بناؤں کہیں کو گناہ والی دعوت دیو، اساں مر ویسو قبریں چھپائے اساں آئے ہائے گناہ نہ ہی کریں دے پائے اسو تے جیڑا اساں مواد چھوڑ گئے ٹک ٹوک تے سوشل میڈیا تے لوگ دیکھ سن، غلط کمنٹی کرے سن، گناہ ہی کمے سن، اور مفت دا ایویں فضول ساری قبر دے اندر بھی سا کوئی گناہ ملتا رہا سی۔ ہی واسطے میرے بھراوو باز آونیو، میرے اللہ کو توڑے نا بڑی محبت ہے، بھاویں ہوئے اوکھا وقت برا وقت سوکھا وقت ایہو سما ہوئے نا، میرا اللہ اپنے بندے دا ساتھ نہیں چھوڑیں دا۔ اے مشکلاں پریشانیاں ازمائشاں اے آنیاں آسن چلیاں ویسن، آج پریشانیاں کل آسانی بھی آسی، دکھے کل سوکھا آسی۔ اللہ رب العزت نے میرے بندے اے پریشانیاں آونیاں ونیاں، بعض پریشانیاں یو سمجھے میری نا میرا بندہ میرے دروازے تے آونیے، میرے کلو توبہ کر لوے، میرے کلو معافی مانگ لوے، نماز پڑھانا لا بن ونجے، قرآن پڑھانا لا بن ونجے، تاکہ ان دی آخرت بن ونجے۔ وہ میرے بھراوو گناہوں کو باز آ، نیک عمل کرانا لے بن ونجے، اپنے بالاں دی اچھی تربیت کرو تاں کہ بڑھاپے چ بھاویں ہونیاں تے بڑا بڑا جے موت آسی اساں مروں ہنا بالاں دی اچھی تربیت دی وجہ کولو اللہ پاک سری قبر تے رحمت